میں صرف آج 10 محرم دی رات بیان کرنی ہے کہ پہلے اپنے اندر دیکھو کہ ایک لاش دفن کریے تے نپ کے بھی سکون نہیں ملدا، تے جنہ دے سامنے اتنیاں لاشاں پڑیاں ہونگیاں اس زینب دی رات کی میں گزری ہوئے، حسین دی دھی دی رات کی میں گزری ہوئے، ایک ایک لمحہ تے لوکاں دیاں تیاں تے پینا لاش نو ہاتھ بھی لا لیندیاں نے، متھے تے ہاتھ رکھ کے چم بھی لیندیاں نے، ویر دے ہاتھ پھڑ کے کفن چو کڈ کے چم بھی لیندیاں، تے جدو گل یاد آوے تے بول بھی دیندیاں۔ تے آل محمد دیاں عورتاں تے اونے جنہاں نو لاشاں چھڈ کے تے کربلا تو کوفے تے دمشق جانا پیا، جنہاں دے سامنے سر حسین دا تماشا کیتا گیا۔ علماء کرام نو چاہیے کہ جدو محرم آئے تے آل محمد دی مظلومیت بیان کرے تاکہ آن والی نسل نو پتہ چلے کہ اسی آل محمد نو مظلوم مننے ہاں اور قاتلہ نے حسین نو ظالم مننے ہاں، اور اسی آل محمد نو دنیا دے اندر مظلوم ہی نہیں مندے بلکہ پاک مننے ہاں، کیونکہ اللہ نے انہوں نے پاک کیا ہے، میں کما پورا مندرالہ پاک ہے، کوئی گرنٹی نہیں، آل محمد نو عرش والے نے پاک کہہ دیتا ہے۔ مولوی کو سرٹیفکیٹ لین دی آل محمد نو کوئی ضرورت نہیں، بیٹا تو آن کرو گے سیدھے ہو کے بیٹھ جو 10 منٹ۔ جو آج دے دور چ بھی آل محمد دے دشمنہ دی وکالت کرے دبے لفظاں چے شارے نال کنائے نال چھپ کے نجی میں پر میرا انہوں نے پیغام ہے کہ قاتلہ نے حسین دا دفاع کرو، بالکل کرو، پر نماز چ درود نہ پڑھیا کرو، اتحیات پڑھ کے سلام پھیر دیا کرو، نالے درود پڑھنا ہے نالے قاتلہ نے حسین دا دفاع کرنا ہے۔ ایک میان چ 2 تلوارہ نہیں چل سکدیاں، یا محمد و آل محمد چلے گا تے یا پھر انہاں تے جرہ چلے گی، عام صحابی تے جرہ نہیں ہو سکتی، حسین تے جنت دا سردار ہے۔ اور پاکستان دے ملانو تے بالکل جرہ پھبدی نہیں نا کربلا تے واقعہ تے جرہ کرنا، کیوں؟ اسی پاکستان چو پڑے ہاں، حسین اپنے نانے دی گود چو پڑے ہے، چلیا کتے نبی دا نواسا تے کتے پاکستان دا مولوی تو اٹھ کے کہے حسین کربلا چلین کی گئے سے، تیری جرت کیا ہے، تیری حیثیت کیا ہے کہ تو حسین ابن علی دے بارے کہے کہ کیا لینے گئے تھے؟ تمہیں پتہ نہیں ہے کہ اس کی شہادت کی خبر مصطفیٰ نے دی ہے۔ اپنے نبی دی حدیث دے، بیٹا توجہ رکھو، گفتگو سیدھے ہو کے بیٹھ جاؤ، میں تینوں منٹ چ سدھا کرنا، تینج سدھا کروں گا جی میں حکومت نے غریباں سدھا کیتا ہے۔ ہاں جی، کیوں بھی غریبہ بولو، کیتا ہے کہ نہیں کیتا؟ جڑے غریب بیٹھے نے وہ بولو، ہاں جی سارے غریب نے، یہ تھے کڑے کار والے بیٹھے نے، ہر بندہ غریب ہے، جڑا پٹرول نہیں پوا سکتا، ٹائم لگے گا، بالکل فرونیچر نو وام پھڑک جے گی ہے، ہاں نے یہ ٹائم لگے گا، چنگا جی لائی جو ٹائم، مولویوں تے کوئی نہیں، ساڑھے لو پاہمیں 20 سال ٹائم لا لو، ہاں سانو کوئی نہیں، سیدھے ہو کے گوڑے چھڑ کے بوئے تو گوڑے پھڑن دی کی عادت ہے، بڑھے ہو کے کی کرو گے؟ صحیح گل دھیان کرو، بچے دھیان کرو، بچے گفتگو سنو دھیان۔ جھڑے والے عرض کرنا چاہ رہے ہیں واقعہ کربلا سننے والوں، جدوں آل بیت دا ذکر خیر آوے عزیزان من، امام علی مقام دے نانا پاک نو ماننے والوں، کنہ دا شان بیان کرنا آویں، میرے رب کریم نے فرمایا اے وتو ہا دے چرے والیا واللیل دیاں زلفاں والیا مانزاق دے کاجل والیا آل مشہد سینے والیا شراج منی دے چرے والیا بدر منی دے مقام والیا حامین دے کنل والیا تاہا دی شان والیا زمل دی کمنی والیا مجسر دی چادر کے سون والیا وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ ارماد دینے پاک والیا وما ینتق عن الہوا دیاں پاک بنیاں والیا قد نرا تقلبا وجہ کا کے سما دے چرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا
کملی والیا سونے محبوبہ مسلمانوں کرنا چاہ رہا میں کنہ دا ذکر خیر کرنا آیا میں حیدر قرار دا بچڑا حسینی علی دا پیارا لال حسینی اپنے نانے دے کنیاں تے لوریاں لین والا حسینی اپنے نانے دی زبان چوسن والا حسینی اپنے نانے نال منبر تے کھڑن والا حسینی اپنے نانے دی انگلی پڑھ کے چلنا سکھن والا حسینی اپنے نانے نال آخری ویلے پیار کرن والا حسینی اپنے نانے دے سینے تے لوریاں لین والا حسینی اپنے نانے دا ہم شکل حسینی اپنے نانے دا ہم شکل حسینی نبی دا پیارا حسینی نبی دا پیارا حسینی عرض کردہ پیامے حسین نو مٹان والے خود مٹ گئے حسین کٹ کے بھی زندہ باد ہو گیا ابن زیاد دی قبر دا نشان نہیں ملے گا شمر دی قبر دا نشان نہیں ملے گا یزید دی قبر دا نشان نہیں ملے گا عزیزان من کتنا محلہ مندران لے دا بیٹھا ہے کتنے پنڈاں تو لوگ آئے نے اللہ جاندہ نشان تے دور دی بات ہے کسے ٹاؤن کمیٹی دے رجسٹر ویچ نہ یزید دا نام ملے گا نہ شمر دا نام ملے گا نہ ابن زیاد دا نام ملے گا جتھے بیکھیں گا کوئی ناصر حسین ہے کوئی عابد حسین ہے کوئی علی حسین ہے کوئی محمد حسین ہے کوئی طارق حسین ہے کوئی محمود الحسن ہے کوئی احمد حسن ہے کوئی علی حسن ہے بجا کے آئے جتھو سدا خدا دی خدائی روے گی جتھو سدا مصطفیٰ دی مصطفیٰ روے گی اتھو سدا حسین دی حسینیت روے گی آل محمد نو مٹان والے خود مٹ گئے حسین دا نا اج بھی چمکدا پیا ہے 1 لاکھ روپیہ نام دواں گا مندران لے چمینو وکھاؤ کسی نے نا یزید رکھے آؤ لوکی اونجی گلاں کر مار دن گے چلے ہو اس تو بڑا اور حسین دا شان کیا ہو سکتا ہے قتل حسین اصل میں مرگ یزید ہے یزید زندہ رہ کے بھی مردہ ہو گیا اور حسین کٹ کے بھی زندہ باد ہو گیا ہاں جی آل محمد دی وکالت ہے میرے بھائیو ساڑھے بارے ایویں تبا لایا لوکاں نے جی آل محمد دے چوکیدار نہیں ساڑھے وڈیاں دے نام خطیب پاکستان شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری جنہ دے نام نسبت حسین نال ہوئے وہ دینا پیار ہوئے تے نسبت جوڑی جاندی ہے نا یہ دلیل ہے ہاں جی جنہیں بیٹھے ہو نا لکھ لو میرے اسی 5 پرائیں ساڑھے 5 پراواں دے نال ٹاؤن کمیٹی دے رجسٹر چے ڈیٹ آف برتھ تے لکھے ہے حسین میرے نام لکھیا محمد ناصر حسین میرے بڑے بھائی دے نال لکھیا بابر حسین ویرو جنہ دی نسبت حسین نال ہوئے وہ دے دل دے اندر بغض حسین نہیں ہو سکتا اور جیڑا حسین پاک دے قاتلان دی وکالت کرے شاراتن کنایاتن چھپ کے دبے لفظاں چ تحریر چ وہ اتحیات تو بعد سلام پھیر دے کیونکہ انہوں درود پڑھن دا کوئی فائدہ نہیں نماز چ محمد والے محمد آئے گی جدی نماز محمد والے محمد تو بغیر ہو سکتی ہے وہ اتحیات سلام پھیر دے کر میں فقہ پڑھی ہے فقہ چ نہیں لکھیا فقہ چ کیا ہے درود پڑھ لو تے پھر بھی ہو جاندی نہ پڑھو نہ ہوندی وہ پھر بھی ہو جاندی میں قرآن حدیث دا مطالعہ کیتا ہے اسی درود پڑھنا واجب سمجھنے ہاں میری فجر چ محمد والے محمد میری عصر چ محمد والے محمد میری ظہر چ محمد والے محمد میری مغرب چ محمد والے محمد میری عشاء چ محمد والے محمد میرے جمعے چ محمد والے محمد میری چاشت چ محمد والے محمد میری عید چ محمد والے محمد میرے جمعے چ محمد والے محمد میرے جنازے چ محمد والے محمد میری دعا چ محمد والے محمد میں مندرہ والے چ گج کے کواؤں کیونکہ آل محمد دا منن والا ہے ٹھوک وجا کے کہن لگا ہے وہ نماز نماز نہیں جدے چ محمد والے محمد نہیں وہ دوارش والا قبول ہی نہیں کردہ جدے چ درود پاک نہ پڑھیا چاہے ساڑھی آل بیت نال بھائی ابو زرارہ صاحب سعودی عرب تو آئے پوچھیا جے سعودی عرب چ ہر تیجے چوتھے بندے دے نال حسین لگدا یا علی لگدا یا محمد لگدا ہے کیوں جی ہر تیجے چوتھے بندے دے نال سعودی عرب چ کیوں انہاں ناماں نال پیار کیوں نہ ہوئے انہاں ناماں والیاں نال پیار مصطفیٰ نے جو کیتا ہے اور پتہ نہیں مولویاں نو ہو کی گیا ہے کہ ممبر رسول تے بیٹھ کے نبی دی آل تے دشمنوں دا دفاع کر دے
اور پورا مرم لنگ جاندہ ہے تو مظلومیت بیان ہی نہیں کرتے. انہاں اللہ میں صدر اسلام جی عثمانی صاحب نو سرور کرانگا مندران لے دی اس مسجد انتظامیہ نو سرور کرانگا جنہ واقعہ کربلا بیان کرا کے اس بات دا ثبوت دیتا ہے. مسیال بیت دے چوکیدار ہوں, بڑے بڑے دور تو دوست ہے بابا نے میاں عبدالسلام صاحب ٹیر گاڑ رالے آئے, اللہ آنا قبول فرمائے. میں بڑے چہرے ویکھدا پیائیں سب آلے نبی دے نوکر آئے نے اور برملا کواںگا خدا واسطے آل محمد نو کسے نال منصوب نہ کرو. میرے نبی نے فرمایا میری آل دی مراد, میری آل دی مثال کشتی نوح میں. اچھا بھی کشتی تے آل محمد دا کی جوڑ کیوں کیا ہے, کدی غور کیتا جی؟ کشتی کی سی نوح علیہ السلام نے بنائی. لوکی مذاق ڈاؤندے سی بھی پانی پین نوں نہیں لبدا تے نبی کشتی بنائی ہوندا ہے تے تے پانی کتھوں آئے گا؟ ذرا سنیا جے. عذاب آ گیا, پتر نو کیا کالا یا بنیا وہ میرے بچے آجا میری کشتی چ بہ. تے بیٹھنے کو کی کیا ہے لگا بابا کالا ساوی الى جبل یاسمنی من الماء, منو پہاڑ دی چوٹی بچائے دی نبی دا کی دائے جنو رب مارے لا عاصم اليوم من امر اللہ. میرے بچیاں آج تینوں کوئی نہیں بچائے گا, میں بھی نہیں بچا سکتا الا من رحم. میری کشتی چ بیٹھ جا, وہی بچے گا جنوں اللہ بچائے گا. اقرا لفظ اللہ مسجد چ گونجے. نوح علیہ السلام نبی بھی ہے, رسول بھی ہے, پیغمبر بھی ہے, صدیق بھی ہے. حضرت نوح علیہ السلام گج کے کہو الا من رحم. میرے بچے ایک کی طاقت بچا سکتی ہے, میرا نبی بچائے گا. تسا لفظ اللہ پوری مسجد چ گجاؤنا ہے. میرے پتر اج تینوں کون بچا سکتا ہے؟ نہیں اجے نہیں مرا. اچھا بھی زبان کنے دیتی؟ تسی بندے کدے ہو؟ اللہ سانجھا کہ مولویاں نے بھی وکھ وکھ کرتا ہے. مولوی بڑی امتری قوم ہے. ہاں جی, جیڑے مولوی ایک دوجے دی مسجد چ نہیں نا کسی نو جان دیندے انہاں نالوں پنی کہیں چنگے جڑے کٹھے سوٹا لا لیندے. ہاں جی, جائی لا لیندے. بلکہ میں ویکھیا پائی لحاظ صاحب ایڈے سخی نے جدے کو نہ ہوئے مختی بھی لوا دیندے تے پھر ایڈے سلوک نال مولوی منیر لواندے نے. ایک جنا ڈش اگے پیش کردا ہے, دوسرا فلیور چیک کرتا ہے, پھر اگلے اگے, پھر اگلے اگے, پھر اگلے اگے. ہاں جی سچی گل ہے, بولو سارے اگے کہاں جی کر دے نا. تے چلے تسی ابے نو پانی نہیں پیا سکتے. ہاں جی, ابے نو نہیں گلاس پھڑ کے پھڑاندے پتر دھیان میرے رکھنا ہے, میں ایک کھتی چ رکھنی تے تیری چربی کھر جانی. ہاں جی دھیان رکھنی. ہوں جے تو آسے پاسے ویکھنا میں تو میرے رڈار تے گفتگو سننی آسے پاسے نہیں ویکھ. کہاں بھی کلمہ پڑھ کے دسو جیڑا مسلمان ایک پنڈ چ رہ کے ایک دوجے دی مسجد چ نہیں وڑ سکدا انہیں غیر مسلم نو دعوت کی دینی. اب میری نظر چتے کوئی فرقے نہیں بیٹھے, سارے محمد والے محمد دے نوکر بیٹھے نے. بس مینوں نہیں پتا تسی کون جے. میرے دل چ تہاڈے بارے چنگا خیال ہے کیونکہ ہر ایک دے بارے حسن ظن رکھنا چاہیے, اچھا گمان رکھنا چاہیے. ہاں جی کیوں جی اینے بیٹھے ہو سارے, میں تانوں چنگا ہی سمجھنا پر اے نہیں پتا بھی جتی چکن دی نیت کنے کنے کی تھی. نہیں سچی گل, میں چنگا ہی سمجھ. کئیاں دی نیت ہوندی پیڑی. جو رکھیا جے اینا مجمع تانوں پلاٹ چ رکھنا چاہیے ہی جلسہ اج. تے واقعہ کربلا میں بیان کرنا تے کرنا بھی میں تسلی نہ, پر میں تھوڑی جی ذرا نا مرمت کر لواں کہ لوکو آل نبی نال پیار پاؤ. میں کشتی دی مثال دیتی, اے مسجد گونجنی چاہیے. فرمایا لا عاصم اليوم من امر اللہ. میرے بچے آج کچھ نہیں بچائے گا, میرے پتر ایک بچائے گا. کون؟ ہاں چا صحیح ہے نا, اللہ دا نام گونجیا ہے. لفظ اللہ دا نام جدو لئیے تے قسمیں سینے ٹھنڈ پیندی ہے, وہ دے جاہو جلال دی قسم اٹھانا ہے. لفظ اللہ کہلا اللہ دشمن دے دل چ روب پیدا کر دے.
جدو پاک فوج نعرہ تکبیر مار دیے تے بڑے بڑے ناب جی انہوں دے جرنیل کم جاندے دھیان ادھر میری بنا ویڈیو تو انہوں چیب کر چ وکھاؤنا رہن تے خدا دا نا ادھر میری بنا میں انہوں نے وہ ویکھن دیا تے ناصر مدنی بول رہا پتر میں ویندا رہنا ہوں چار چفیر ہاں جی ہن نہیں سائڈ تے ویکھنا اللہ نے بچایا ایک مائی اللہ کہندی یا نبی اللہ جدوں عذاب آوے مینوں آواز مار لئی میں کلی چ رہندی ہوں مینوں پتہ نہ لگے تے مینوں آواز مار لئی تے بڑھیا جناب بچ گئی تے نوح علیہ السلام نو آن کے آندی پت عذاب آ گیا کہندے نے اماں او تے آ کے بھی چلے گیا تینوں پتہ نہیں لگا آندی پتر تھوڑیاں جیاں کنیاں آئیاں نے تے میں اندر ہو گئی ہیں کلی چ اللہ پاک فرماندے نے میرے تو وعدہ دے کے نانو بھول گیا پر میں اپنے منن والیاں نہیں بھول سکدا جیڑی مینوں یاد رکھ دی سی میں انہوں یاد رکھیا ہے جیڑی مینوں یاد رکھ دی سی بھی عذاب آنا ہے میرا او دا یقین سی کہ نبی جھوٹ بول سکدا نہیں بول سکدا ہاں جی مگر آج پاکستان دے 2019 ماڈل مفتی ہاں جی اے جاہل کہندے نے کہ حسین غلط سوچ سکتا ہے مگر شرم نہیں آتی جنہوں نبی کہے میرا حسین جنت دا سردار ہے تے جنت تے آئی متقین واسطے تے سردار کڈا پرہیزگار ہوئے گا جمعہ آٹھتے نے اجمی گدڑی کل ہویا بیاہ ہیں وہ نال نہ کھڑے ہو کوڑی تے چڑھے ہو سدی نہ پوچھی ہو لارے دی پھپھی ہیں سچی گل ہے میں سیدھیاں مثالاں دینا ہے وہ نال نہ کھڑے ہو کوڑی تے چڑھے ہو سدی نہ پوچھی ہو لاڑے دی پھپھی ہیں بلے مولوی پاکستان چ پڑھ کے ذات دی کوڑ کلی استیران جفے پڑھیا پاکستان چوں تے جرا عربی تے کرے جنہیں عربی بھی نانے دی زبان چوں سکھی ہے اینے بیٹھے جے میں تانوں آج پکا اے مور والا حسینی بنا کے وکھاؤنا ہے کہ اسی آل محمد دے چوکیدار ہاں اللہ ساڈا حشر حسین نہ کری جڑا حسین دے قاتلاں دا دفاع کردا او دا حشر انہاں نہ کری کہو انشاءاللہ اچھی کہے انشاءاللہ وہ بھی تھلے نہیں ویکھنا نواں چ ایک پنجابیاں دے نواں چ بولے گند پھسیا رہندا ہے پنجابی دے ہاتھ نہیں کھلوندے کنے بندے ادھر میں مثال دیتی مائی دا یقین سی عذاب آنا ہی اچھی بولو مائی دا یقین سی عذاب آیا جودی پہاڑ ڈبا کشتی لگی سارا جہان ڈبا اللہ نے کیا سارے جہان چو جوڑا جوڑا بالا تے جڑے مینو ایک من دے بالا تے باقی پتر بھی ہوئے تے نہیں باؤنا تے نہیں بایا تے مائی بھی بچ گئی میں سوال کرنے لگا جڑے کشتی چ بیٹھے وہ بچ گئے نبی پاک نے کیوں کیا میری آل دی مثال کشتی نوح ہے کملی والے مدو آدم مکڑے والے نے فرمایا مندرہ والے آؤ جڑے ترنا چاندے نے آل محمد دی کشتی چ بیٹھ جا جے پار لنگ جاؤ گے کشتی نال مثال کیوں دیتی نوح علیہ السلام دی کشتی والے پار لنگ گئے تے نال حضور ایتھے مولوی جدوں حدیث پڑھن گے ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسول ہی اچھا ٹھیک ہے جی لازم پکڑو قرآن نو لازم پکڑ لو حدیث نو چلے اگے حدیث نظر نہیں آندی فرمایا وا اطرت ہی میری آل بیت نو بھی لازم پکڑ لیا جے جنہ آل محمد دا دامن چھڑیا وہ گمراہ ہو جان آل محمد تے نہیں اگے بولتے میرے بھائیوں قرآن حدیث جس طرح لازم ہے اسی طرح آل محمد دا دامن پکڑنا بھی اونچی بولو اچھا چلو نیڑے گل نہ بولنے نماز خالص کدے واسطے سارے بولو اونچی بولو بلیک شرٹ چپ کر کے بیٹھ اللہ واسطے نماز چ جو لفظ کہنا کدے واسطے تے چلیا انہوں نے کہنا میں کی لین گئے نے جنہ دا ذکر اللہ نے نماز چپا سارے پڑا درود حضور تے
اللہ سائیں خود فرما دیتا ممی پڑھا ملائک بھی ہیں پڑھ دے انہیں ویچ قرآن فرما دیتا انہوں پتا سی کئیاں نہیں پڑھنا تائیوں ویچ نماز دے پا دیتا نماز چپا دیتا کہ پڑھو ہون ایتھے اینے بیٹھے جے اللہ جاندہ ہے میں کئیاں نو پوچھیا درود پڑھے اے صلی اللہ علیہ وسلم میں چلیا حضور تے درود پڑھے رب دے کہن تے رب آندا مینوں مناونا میرے یار نو منا تے یار آندا میری آل تے درود پڑھ جے دے کہن تے بندہ کم کر دوے من جاندا ہے اج وعدہ کرو کہ جدو درود پڑھو گے آل محمد تے بھی نال درود پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دی آل نو وچ شامل رکھو آل محمد نو شامل رکھو بیٹا بیٹھ جا کلیم اللہ بیٹھ جا جڑے والے عرض کرنا چاہ رہا میری امام عالی مقام دینا اللہ پاک نو ماننے والو عرض کرنا چاہ رہا میں کنہ دا شان بیان کرنا آیا میں آل بیت دا ذکر خیر واقعہ کربلا تیرے سامنے رکھاں گا عرض کرنا چاہ رہا میں آل بیت دا ذکر خیر سننے والو میدان کربلا اندر جس دن سیدیاں شہادت ہویاں نے 10 محرم دا دینے عزیزاں نے من سیدزادیاں نے قربانیاں دیتیاں نے ایتھے میں آج ایک جملہ کہاں گا اس شخصیات دے درمیان جنگ نہیں اے نظریات دے درمیان جنگ جڑی واقعہ کربلا دی جنگ ہے نا اس شخصیات دی جنگ نہیں نوٹ کر لو کون کہتا ہے کہ شخصیت دا مقابلہ سی چلیا کتے حسین تے کدنا جوڑے پرسنیلٹی ہے جنت دا سردار ہے حجر اسود دی پرسنیلٹی پتہ کی ہے مثال تسی آکھو یار یہ کی خوبی ہے کہ سارا جگ چومدہ پیا ہے جنہوں پوچھو پیر دکھ جاندہ ہے گردن نو وال پہ جاندہ ہے کپڑے پھٹ جاندے نے احرام پھٹ جاندہ ہے پر چومدے نے تون نو وال آ جاندہ ہے چومدے نے حجر اسود نو چومدے نے کملی والے نے چومے آئے ہونٹ لائے نے چلے آ حسین دے مقابلے کیڑی شخصیت لے کے آنا ہے میرے نبی نے فرمایا حجر اسود نو چما میں چمے آئے میں سوال کرانگا حجر اسود نو چم دائیں انو کملی والے نے چمے آئے ایک وار چمیا سنت بن گئی سارا جگ چم دائے اس شخصیت ویک حسین اوے جنو نبی بار بار چم دائے بھئی یہ شخصیات کی جنگ نہیں ہے یہ نظریات کی جنگ ہے اگر کسی نے نظریہ پڑھنا تو امام زابی کو پڑھ لے امام زابی نے اپنی علام النبلا میں جلد نمبر 4 میں لکھا ہے کہ جس کے ساتھ حسین کو اختلاف تھا میں تو اس کا نام بھی نہیں نہ لینا پسند کرتا جس کے ساتھ حسین ابن علی کو اختلاف تھا وہ شراب بھی پیتا تھا اس نے بیت اللہ پہ حملہ بھی کرایا صحیح مسلم میں روایت موجود یہ ابو زرارہ صاحب ادھر بڑی کتابیں لے کر آتے ہیں لکھتے ہیں لائبریری ڈسکا میں بنائی ان کو پوچھ لینا صحیح مسلم میں حدیث ہے جس نے بیت اللہ کو آگ لگوائی حملہ کیا وہ شامی حکومت تھی تو بھئی یہ تاریخ نہیں میں پڑھ رہا کیونکہ تاریخ تے مفتی جڑے قاتلہ نے حسین دے دفاع کر دینے وہاں ہی تاریخ نہیں مان دے تو بھئی یہ علامہ احسان علی ظہیر شہید ہوئے یہ بھی تو تاریخی واقعہ ہے نا 1987 میں شہید ہوئے تھے آج کوئی آدمی کہہ دے میں نہیں مانتا تیرے دل پہ کیا گزرے جس طرح تمہیں اپنے لیڈر کی شہادت کا انکاری پسند نہیں اسی طرح آل محمد کا انکاری ہمیں بھی پسند نہیں بس یہ آج پورے مندران والے میں پیغام جائے گا کہ یہ مسجد آل محمد والوں کی ہے ہمیں لوگوں نے گمراہ کیا تھا کہ یہ آل محمد کو مانتے نہیں میں اپنے دوستان میں اپیل کرانگا کہ مولویاں مگر نہ لگو مولویاں دے فلانا نہیں مندہ کول آیا کرو کان ویکھیا کرو ہے گا ہاں جی وہ پجا جا رہا سی تے اے آدم کے اڈے تے ایک بندہ ملیا اپلائی لیاس ورگا اپنا جی کاری عثمانی صاحب جیسا تو وہ جا کو ہاں
واٹ از دس، ایک ہی ہے؟ انہوں نے کہا جی میں بڑا پریشان، کیوں؟ میرا کان لے گیا۔ کون؟ جرمن شیپرڈ کتا، برگیڈ، ہاں جی روڈ ویلر، میں جی بگیاڑی ہیں، اچھا پینٹر۔ انہیں کہے ایڈے کتے خطرناک تیرا کان لے گئے؟ ہاں جی۔ انہیں خون تے ڈلا کوئی نہیں؟ کہندا یار واقعہ نہیں ڈلا۔ تو انہیں کہا یار کان تیرا دساں کتے؟ کہندا دسو جی۔ کہندا آوے کان، ہاتھ لواؤ جی، آوے کان۔ او ہو سوری میں بھول گیا سا، انہیں مینوں کہا تیرا کان کتا لے گیا۔ تے آدم کے اڈے تو انہیں پیچھا موڑیا بھی کان تیرا نال ہی۔ میں تانوں ایک گل پوچھن لگا ہے، ہائی کورٹ دا جسٹس مجرم نو سوال کردا ہے بھئی تم نے یہ کام کیا ہے؟ حالاں فیل وہ دے اگے ہوندی، وکیل دی شہادت وہ دے کول ہوندی، جرا وہ دے کول ہوندی، حکم دی تاریخ ہوندی۔ ہائی کورٹ دا جسٹس مجرم نو کہندا ہے اپنی صفائی وچ کہنا تے کہہ لا۔ مجرم کہندا میں نے نہیں کیا، میں سوال کرنا چاہتا ہوں مندرہ والوں کی عوام کو، بھئی تمہیں مولویوں نے کہا ہے یہ اہل حدیث آل محمد کو نہیں مانتے، بھئی ہائی کورٹ کا جسٹس اس ملزم اور مجرم کو حق دیتا ہے، اس کو بڑی عدالت میں پوچھتا تم مانتے ہو یہ کام تم نے کیا ہے؟ بھئی جج ایک مجرم کو کہتا ہے تم بولو، تم ہمارے رشتہ دار ہو، ہم مندرہ والے میں رہتے ہیں، کوئی ہمارا عزیز ہے، کوئی بھائی ہے، کوئی بہنوئی ہے، کوئی جناب جی دنیا میں برادر اللہ ہے، کوئی دنیا میں تایا، کوئی چاچا ہے، مندرہ والے ساریاں برادریاں دیاں آپس رشتہ داریاں ہیں، ایک دوجے نو پوچھ لیا کرو تیرے مولوی نے انج کیا ہے، دس تیرا کیے دے بارے موقف ہے، پوچھ لیا کرو نا ایک دوجے نو آن کے۔ پوچھو کرو گے کہ نہیں پوچھو کرو؟ کہ اپنے مولوی مگر لا کے رشتے توڑ دینے؟ نہیں، سانو پوچھو آن کے۔ سمانی صاحب ایدے جمعہ پڑھاؤں دینے، پوچھو آن کے کیوں تسی لڑ دے جے؟ فون کر دیں دے جے پھلانی مسیح تے جلسہ نہ ہوئے، دوجہ کر دیں دے پھلانی جگہ تے جلسہ نہ ہوئے، تیجہ آندہ ہے ماں بارگاہ چ نہ ہوئے، چوتھا آندہ پھلانی جگہ تے نہ ہوئے، چلیو ہر ایک جگہ تے ہوئے، جا کے سنو، جڑی گل رب رسول دی ہوئے من لو، باقی انہوں کہہ دو آ مینوں سمجھ نہیں آئی، کیونکہ سمجھ آندی ہوئے جڑی مصطفیٰ دی ہوئے، بس جنہوں تیری عقل ریجیکٹ کر دوے سمجھ ایویں پھڑتو گل ہے، کیونکہ اللہ کہندا میں عقل سلیم ہی انہوں دینا جدے تے میری رحمت ہوئے۔ بولو عقل سلیم انہوں دینا جدے تے میری، تے کنے بندے آئی وعدہ کر دے تانوں کوئی مولوی کہے فلانا انجدہ فلانا انجدہ ہے، تجھے کہو گا اچھا پائی طرح پلاوے جا کام کر تو پیسے لے لینے گڈی جے بیت تیر ہو جا اہی سویرے پوچھ لاں، کہو گے کہ نہیں؟ میں اینے بندیاں کو وعدہ تاد لیا، میں شروع بھی واقعہ کربلا کر سکتا سا، پر اے گلاں موڑ چ نہ سمجھائیے تے گل سمجھ نہیں آؤں، لوکاں دے سامنے واضح اشکال نہیں آؤں، ہسی ساریاں چیزاں چاہنے تد میں بیان کر رہا، اینے بزرگ بیٹھے نے شام دے بیٹھے نے میرے انتظار چ، یہ پاگل نے، یہ سوچن واسطے بیٹھے نے، سمجھن واسطے بیٹھے اور آل نبی نال محبت واسطے بیٹھے۔ میں دعا تانوں دین لگا ہے اللہ جن تھے کٹھے بیٹھے ہیں تے جنت دے سردار دے قدمہ چ بھی کٹھے کر دیں، ہونا ہے کہ نہیں ہونا ہے؟ انشاءاللہ کہو انشاءاللہ۔ چلیا جنہ دی نوکری کر رہے ہیں تے کی گل ہے، سید ایڈا ہی کم ظرف ہے کہ اپنے نوکروں نہ پہچانے گا، سی نوکر سید دا ظرف بڑا اچھا ہے۔ جڑے والے عرض کرنا چاہ رہا میں گل توڑاں گا کربلا دے وچوں، پھر انشاءاللہ سارا واقعہ کربلا تینوں سمجھ آئے گا، پہلے درد بیان کر دوانوں۔ جدو میدان کربلا دا خونی منظر کارزار میدان، جدو چٹریل میدان اندر انا للہ و انا الیہ راجعون، عرض کرنا چاہ رہے آل بیت دے من والے، جدو سیدہ زینب بیٹھیاں نے ادھر دوستا 10 محرم دی رات ذرا کلیاں بیٹھ کے مندرہ والے دے اندر تو سوچنا میں تینوں سوچن تے مجبور کر جاواں گا، جدو سیدادیاں بیٹھیاں ہویاں نے عرض کرنا چاہ رہے ہمیں مسلمانوں ایتھے پتہ لگ جاوے فلانے گھر دے اندر پودگی ہو گئی ہے، پر آپ فون کر دینے بہن تیرا بابا اللہ نو پیارا ہو گیا وے، عزیزاں نے من بہناں نو فون کر دینے تیرا ویر اللہ نو پیارا ہو گیا وے۔ جدو سید دا قافلہ چلدا ہے میدان کربلا اندر پہنچدا پیا وے، عزیزاں نے من آل بیت دے نوکرو، خاندان رسول نو ماننے والو، سیدزادیاں نو پیار کرنے والو،
ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات جڑے اللہ دے رستے چ مارے جاندے نے انہاں نوں مردہ گمان نہیں کرنا بلکہ شہید زندہ نے عزیزاں نے من میں عرض کرنا چاہ رہا میں اگے تھوڑے جے جو نہ جگہ دو ساتھیاں نوں جدوں آل بیت دے تذکرے ہو جان خاندان رسول دا تذکرہ کرنا آیا میں عرض کرنا چاہ رہے ہمیں محبان آلے بیت بیٹھے جے خاندان رسول دے چوکیدار بیٹھے جے سیدادیانہ پیار کرنے والو جدو میدان کربلا دا نقشہ رکھاں گا 10 محرم دی رات ہے عزیزان من اس رات دا مذاق نہ ڈایا کر اس رات دا مذاق نہ ڈایا کر تینو کی پتا ہے اس رات کیا ہویا وے آ تیرے سامنے درد رکھ جاوانا ویرا پہنا نو پونا وے مندرہ والے وردیاں نے پڑھا ویک دینے پہنا باواں چک لیندیاں نے پڑھا گالنا لا لیندے نے اللہ جاندہ میں ویکھیا جے ویر دی لاش دے کول بے کے کدی متھے نو ہاتھ لاؤندیاں نے کدی ویر دا مکڑا چوم لیندیاں نے کدی ویر دیاں گلاں یاد کر کے روندیاں نے کتے باپ نو خبر آوے عرض کردہ میں پترو تی لٹی گئی تی دنیا چ اجڑ گئی جے پراواں نو فون آوے پرا نو فون کر دینے پراؤ جلدی چلیے پین اجڑ گئی ہے میں ویکھیا مندراں والے چ پرا بوا لنگن تے ساریاں بیبیاں چو پین اٹھ کے گل لگ پیندی ہے پرا گلے لگ پیندے نے باپ گل نہ لا کے پیار دیندا ہے اے تیریاں میریاں تیاں جدوں گھراں دے اندر بیوہ ہون ایک کربلا دے اندر وی تی دا تذکرہ وے ایک کربلا چ وی ایک بہن دا تذکرہ وے ایک کربلا چ پھوپھی دا تذکرہ وے جدوں چٹریل میدان کربلا ہے ٹیلی فون دا دور نہیں گا ادھر مدینے چ سگرا انتظار اندر ہے ادھر عزیزاں نے من مظلومان نے کربلا دی رات ہے نہ لیٹ دا انتظام ہے خیمیاں دے اندر اندھیرا چھایا ہے آل محمد دیاں عورتاں بیٹھیاں نے حیدر قرار دی بیٹھی ہے میرے مظلوم حسین دی بہن زینب بیٹھی ہے ادھر سجدہ سکینہ حسین ابن علی دی بیٹھی ہے تیری میری تی مندراں والے چ بیوہ ہوئے دنیا چ یتیم ہون بچے لوگ دلاسا دیندے نے ادھر علی عابد 32 سال دا کڑیل جوان بیمار ہے کربلا بخار دی شدت جدو امام زین العابدین عرض کردہ 10 محرم دی رات ہے تیرے میرے باپ دا جنازہ پہ آوے پڑا یار بیلی رل کے یار نو موڈا دیندے نے آ یار ساڑے موڈیاں تے ہاتھ رکھ تیرے باپ دی منجی تو رائیے علی عابد تیرے قدیاں دی مضبوطی تو قربان جاواں تیرے حوصلے تو قربان جاواں تینو سلوٹ مارنا میں دنیا دا باپ دنیا تو جاوے میں ویکھیا پتر بے ہوش ہو جاندے نے یار جفے چ لے کے چل دے نے مندراں لے دا کنا کو سفر ہوئے گا قبراں دا 3-4 کلیاں دا سفر ہوئے گا یار یاراں دے یار رل کے موڈا لا لیندے یار کتے یار ڈگنا پے اے دا ابو فوت ہو گیا وے میں مندراں لے چج درد دا جاؤ 10 محرم دی رات آم نہیں کدی کلا بچیا چ بیٹھ کے سیدی رات بیان کری جڑی کربلا چ زینب تے گزری سی جڑی کربلا چور محمد تے گزری ہے جڑی کربلا دے اندر میں آل محمد دا چوکیدار ہوں خاندان رسول دا سفیر ہوں آل محمد دا نوکر ہوں آل محمد دا نوکر ہوں آل محمد دا کمی ہے آل محمد دا چوکیدار ہوں آل محمد دا پہرےدار ہوں جدو سیدادیاں دا ذکر آوے تیریاں میریاں پہنا تیاں ہون گل نہ لگ دیاں نے پیار دے دی دینے پہنا نو دلا سے مل دینے امام زین العابدین دا یار بھی کوئی نہیں پڑا بھی نہیں بچے آؤ ادھر باپ دا جنازہ بھی کوئی تیار نہیں کرن دین دو مسلمانوں عرض کردہ امام زین العابدین جدو بازار چ نکلے ہونگے شام دے اندر تے کیا آوے گا او ظالموں جدا نانا اپنے کندیاں تے سوار کراوے سیدہ لمبا کر دوے کیا میرا بابا کفن کا بھی حقدار نہ تھا
کیا میرا بابا کفن کا بھی حقدار نہ تھا؟ کیا میرا بابا دفن کا بھی حقدار نہ تھا؟ جس کے نانے نے مردے کی شان بتائی، جس نے نانے کو میت کو بھی عزت دی، جس کے نانے نے میت کا بھی ادب بتایا، کیا اس کا بچڑا ادب کا حقدار نہ تھا؟ کیا اس کو کفن اور دفن کا بھی حقدار نہ تھا؟ مسلمانوں پیاسا امام شہید کیا، امام زین العابدین نے کہا ہوگا میرا بابا پیاسا تم نے مار دیا، نہ کفن دیا نہ تم نے دفن کرنے دیا۔ میں یہاں یہ بات کرنا چاہتا ہوں، 10 محرم کی رات کو کوئی عام رات نہ سمجھے، اپنے بچوں میں بیٹھ کر کبھی غور کرنا ہو، جس گھر میں ایک میت ہو رات نیند نہیں آتی، جنہاں دے سامنے خاندان لٹیا پیا ہے۔ امام زین العابدین دی امائیں حسین دے قدم پکڑے نے رو رہی ہے میدان کربلا ہے، امی جی مینوں دلاسا کون دے گا؟ تساں مینوں دلاسا دینا ہے؟ آندی وے پترا کی پوچھدا میں، لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے، لوکاں دیاں حد اجڑن دیاں ٹر جاندیاں نے پیکے، لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پیکے، میں اجڑی کس پاسے جاواں سورے رہ نہ پیکے، لوکاں دیاں کدی کربلا دی رات ویکھ ویر دی لاش ہوئے پینا منجی پھڑ لے دیاں نے، ایک حسین دی پینی جڑی قیدر بن کے ویر دی لاش دے نیڑیوں لنگی ہے، لوکاں دیاں پینا ویر توڑ کے جاندیاں نے، مدینے جا کے زینب کی دسے گی لوگو میں او پہنا جنہیں ویر دا سار نیزے تریا ویکھے آوے، میں ویکھے جد تک منجی بوئیوں نکلے پہنا منجی نو چمبڑ دیاں نے، ابن زیاد دنیا دا کتا سی، شمر دنیا دا کتا سی، یزید کرسی دا بکھا سی، لعنت کھٹ لی آل رسول دے دشمناں نے، نبی دی آل دے بچیاں تے ظلمی، آل محمد دے ظلمی، جن میں سوال کران گا اگر انہاں نو آل محمد نہ پیارے پھر نبی دیاں تیاں نو شام نہ لے کے جاندے، حضور دی دوتری نو مدینے بھیج دیندے، اگے سرے حسین گیا وے تار دنیا دے لوگو نبی کربلا چے سرد مشک پہنچے آوے، ذرا نقشہ ویکھنا سید دی 10 محرم دی رات ہے، اجے میں نقشہ بیان کر رہے آویں، اپنے گھر دی رات ویکھ جس گھر چے ایک لاش ہوئے ساری رات نیند نہیں ہوندی، دنے بھی نیند نہیں ہوندی، غم نہ پانی نہیں لنگدا، غم نہ روٹی نہیں لنگدی، غم نہ کچھ نہیں لنگدا، 10 محرم نو روزہ رکھ کے عصر ویلے ذرا احساس لیا کر علی اصغر دی پیاس دا کی عالم ہوئے گا، عصر ویلے پیاس نال ویکھیا کر اون محمد عالم کی ہوئے گا، 3 دن دے ترے آئے سید ہوئیاں سب دیاں خشک زبانہ، پھر بھی ود ود دیتیاں جانا میرے غازیاں شیر جوانا، علی کا گھر بھی کیا گھر ہے وہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا ملوم ہوتا ہے، انا للہ و انا الیہ راجعون۔ جدو آل بیت دا ذکر ہو رہا وے بیٹا اپنی بات نہیں کرنی، درد حسین رکھن والے جی خاندان رسول دا درد دسدا پیا ہے، 10 محرم دی رات مذاق نہ ڈاؤ، میں کئی بدتمیز ویکھے نے جڑے کہندے نے باجی جان چھٹ گئی، 10 محرم لنگ گیا محرم ہو گئے، شرم نہیں ہوندی، چلیا 10 محرم دی رات ہے جڑی حرمت والی رات ہوئی، او دا کافر بھی حیا کردا سی، مشرک بھی حیا کردا سی، انہاں نو کلمے اعلی کیویں مننا جنہ حرمت والے مہینے اندر نبی دی آل نو کٹیا ہوئے، کربلا دی رات یاد کرنا، تیرے میرے جنازے اٹھن پینا رو پیندیاں نے، پر ذرا کربلا وچ ویکھنا منظر سیدہ زینب دا صبر کیسا ہوئے گا، آل محمد دا حیا کیسا ہوئے گا، امام زین العابدین دا صبر کیسا ہوئے گا، میں ترجمہ انج کرنا ہوں لوکاں دیاں جد اجڑن دیاں، میری تھی آوے تیری تھی آوے
ابو دا متھا چوم دیے لاش پئی ہے کدی ہاتھ چوم دیے بابا تیرے نال میری بہار حسین دی دھی کیویں چومی مکڑا شمر دے کول حسین دا سر شمر دے کول خولی ابن یزید دے کول زینب تڑپ دی پئی ہے سکینہ تڑپ دی پئی ہے میریاں بہناں دے سامنے تیریاں تیاں دے سامنے باپ دا جنازہ اٹھے بے ہوش ہوندیاں نے حسین دی دھی دا درد رکھ جدے سامنے باپ دا سر نیزے چڑھے آئے بس کھیتی علی کی کٹ گئی بستی اچھڑ گئی بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی اے شیر میں پڑھا گل ہو رہے خیمے اجڑے امن کرانو تالے لگے امن صندوق لٹے گئے امن کربلا اندر آل محمد تے پھر زینب دا نقشہ سامنے ہوئے عباس دے بازو کٹ دے ویکے ان سونو محمد کٹ دے ویکے ان وفادار گود ویچ بتیجے دی لاش ہوئے اکبر دی لاش ہوئے قاسم دی لاش ہوئے ذرا دوستا بات سمجھانا چاہ رہے ہمیں آل محمد دا لاشا ہوئے حضرت غازی عباس سلمدار دا بازو کٹے ہوئے لاشا ہوئے تے پہن سامنے ہوئے اینو پھپھی کہیں دینی ذرا توجہ میرے وال جڑولے زینب بیٹھیاں ہون گیاں عزیزان من سیدہ مسنیاں دیتے مظلومہ میں جدوں سامنے بیٹھیاں ہون گیاں گود ویچ پتران دیاں لاشا ہون گیاں پتیجے دی لاش سامنے ہوئے گی تے کیا آئے گا وفادار بتیجیا بولتے صحیح وفادار بتیجیا بولتے صحیح چوم لواں زلف زنجیر تیری اے امام زین العابدین دی پھپھی ہے مندرہ والے چے پھپھی آوے جوان بتیجا کٹیا جاوے پھپھیاں سٹاپ تو رو دیاں نہیں میرا ویر لٹیا گیا ہے میرے ویر دی کانڈ لٹ گئی ہے میرے ویر دیاں باواں پھج گئیاں نے لوگوں میرا ویر لٹیا گیا ہے میں اینے مجمع چ مثال نہ گل سمجھائی ہے او پھپھی حسین دی ہے او پھپھی امام حسن دی بہن او امام زین العابدین دی پھپھو جانی وفادار بتیجیا بولتے صحیح چوم لواں زلف زنجیر تیری منو پلنی نہیں تصویر تیری منو اپنے پتر نہیں یاد رہنے اکبر پلنی نہیں تصویر تیری منو اپنے پتر نہیں یاد رہنے انا للہ و انا الیہ راجعون جدو مسلمانوں سب پردیسی وطنی آئے جدو بتیجی پوچھے گی پھپھو کیویں ویرانو توڑ آئیں میں کی دسانگی مدینے سب پردیسی وطنی آئے تمہیں ویر موڑ مہارا اب پردیسی وطنی آئے تمہیں ویر موڑ مہارا آجا میرے سونے ویرا تینو بیٹھی وازاں ماروں انا للہ و انا الیہ راجعون عزیزان منظرت آنال بات سمجھانا چاہ رہے ہمیں سید دی کربلا دی 10 محرم دی رات تیرا نظر دڑان سید دیاں لاشاں پیاں ہون گیاں پہن کیویں اتھوں ہجرت کیتی ہوئے گی کیویں بیڑیاں پا کے قیدن بن کے سید چلے ہونگے مسلمانوں انا للہ و انا الیہ راجعون اتھے چونیاں چتے ن بچیانوں زیادتی کر کے کوئی دفن کر دے سارا شہر باہر نکل آنداوے اور 10 محرم دی رات کدی سارا ٹپر بیٹھ کے اے نہیں کہہ لیا کر جاؤ ابن زیاد دنیا دیا کتیا لعنت کھٹ لیوں نبی دی آل نو دنیا چ شہید کیتاوے شمر دنیا دا کتا دی لعنت کھٹ لی اج دا دینی سی جس دن نبی دی آل پیاسی سی کدی یہ منظر ویکھ لیا کرنا 10 محرم دی رات ہوئی کدی دل چ لے آیا کر کدی منظر ویکھیا کرنا سید زادیاں دا درد دل چ رکھیا کرنا جدوں میں تیرے سامنے منظر رکھدا پیا میں انا للہ و انا الیہ راجعون جدوں سید زادیاں دا درد عرض کردا پیا عزیزاں نے من کنا تے پانی بند ہویا وی ادھر نانا رسول جا رہے
گئے نہیں ناصر مدنی ہوندہ میدان کربلا چ کھڑا کے اعلان کردہ کوفیو جان دے جے مہمان بنا کے لٹیا جے میرے حسین نو مہمان بلایا جے کون کہتا ہے حسین لڑنے کے لیے گیا ہے اگر حسین لڑن واسطے جاندہ سارا مدینہ نال چل پیندہ مگر حسین امن دا دائیے حسین لوگو اپنے نانے دے نظریے دا وارث ہے اپنے نانے دے دین دی وکالت کرنے والا ہے خاندان رسول دا چشم چراغ اپنے نانے دے کندیاں تے لوڑیاں لین والا وے نظریہ نہیں ملتا وے اختلاف حسین دا نہیں من دا مسلمانوں کیویں منا سکدے جے آ نقشہ سمجھاواں عرض کردا ہے جنہ کربلا حسین کو چھیننا چاہیا اکھاں کھول کے ویکھ لو کربلا دے وچ سید نو مٹان والے مٹ چکے نے کربلا چ اج وی راج حسین دا ہے جنہ کربلا چ حسین نو مٹانا چاہیا نہر فرات نو پابندی لگانی چاہیے آج کن کھول کے سن لن تے جا کے ویکھ لن اے تیرے لاگے پراں جناب کربلا ہے تے اتھ جا کے ویکھ لا اج انہاں دا نشان نہیں ملدا اج لکھاں کروڑاں لوگ حسین دی محبت دے اندر اس جگہ نو ویکھن جاندے نے کیوں ویکھدے نے کہ ایتھے نبی دا نواسا ڈٹ گیا سی نبی دا خاندان کٹیا گیا پر سید نے اپنے نظریے نال کانڈ نہیں لگن دیتی اپنے موقف تو نہیں پیچھے ہٹے اور کتنے بیٹھے نیچے بیٹھ کے سنو بچے جڑے والے عرض کرنا چاہ رہا سید زادیاں دا درد تیرے سامنے رکھانا مسلمانوں انا للہ و انا الیہ راجعون واقعہ کربلا سننے والوں یکم محرم دا دینے ہزاراں کوفیاں دا لشکر ایمان دا گھیرا گھات کے کھڑا وے عمر ابن سعد آیا اے شمر پلید آیا شمر ذی الجوشن جڑے گھیرا گھات لیا یکم محرم دا دینے حضرت نواسر رسول دا ناجی گھیرا گھتے آوے اور کنہ دا پانی بند کرن دا ارادہ لے کے آئے نہیں شمر پانی بند کرن واسطے آئے اور جنہ دا ارادہ لے کے آیا وے جنہ دا نانا حوض کوثر پلان والا ہے جنہ سیدہ نے حوض کوثر پلانا وے نقشہ رکھن لگا سامنے کنہ نو حسین دی پیاس برداشت ہے آ ویکھ میرا نبی جا رہا وے ویکھیا ننے شہزادیاں دے رونے دی آواز آئی ہے اپنی دی دا دروازہ کھڑکایا ہے میری دی دروازہ کھولو ابو حکم ہوئے فرمایا میری دی میرے ننے شہزادیاں دے رونے دی آواز آئی ہے ہاں ابو جی رونے دی آواز آئیے فرمایا میری دی ہاں میرے ابو جی میرے شہزادے رو رہے نہیں ننے شہزادے حسن حسین رو رہے نہیں میرے دوترے رو رہے نہیں آ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہمیں انہاں ظالمانوں کیویں کلمے آلہ مننا جنہ حسین نو کٹ داوے کیا خاموش رہے نہیں جنہ کٹ داوے کیا خاموش رہے نہیں اج میں درد ملاواں امام زین العابدین ادھر نانا رسول ہے ادھر حسین دا درد ہے ادھر حسین دا درد ہے جدے دل چ درد حسین ہوئے وہ دی کفیت کیسی ہوندی ہے آ نقشہ سمجھاواں دروازہ کھڑکایا وے ہاں ابو جی میرے گھر چ پانی موجود نہیں میرا نبی ہوئے جڑا چن وال اشارہ کرے اللہ دو ٹکڑے کر دیندا وے سارے کھوچ لب پاوے رب میٹھا کر دیندا وے او دی جد امجد ایسی ہے اڈی رکھے زمزم دا چشمہ پھٹ جاندا وے کھارے کھوچ لب پاوے رب میٹھا کر دیندا ہے دعا منگے 8 دن می پین لگ پیندا ہے اس نبی دے گھر اندر پانی نہیں مشکیزہ کھالی ہے میرے نبی نے فرمایا میری دی میرے لال نو میرے قریب لے کے آؤ دوتیاں دا کھانا پینا بند کرنے والو دوتیاں دا مکان کھون والے ہو دوتیاں دا حق کھان والے ہو تی دا حق کھانے والو آل محمد نو ویکھو نا خاندان رسول نو ویکھو نا جدا کلمہ پڑھے آوے دی دے گھر اندر میری فاطمہ دا دکھ میرا دکھ جاؤ بد بختو چکیاں پی کے حسین پالے ہزارہ نہیں چکیاں پی کے حسین پالے ہزارہ نہیں تانو کٹن لگیا دریگ نہ آیا پر نانے دا پیار حسین نہ ویکو جدو سید دا بنانا ہے اپنی گود وما رمیتا از رمیتا ولیکن اللہ رما دی شان والے بازوان دے حسین لیٹے آوے
ذرا درد مندو میری آنکھاں کیوں نہ روون آل محمد دا دردی جوئیں لوکاں نو سمجھان آیا میں آل نبی دا دردی بن جاؤ خاندان رسول دا دردی بن جاؤ اپنے نانے دی گود چ لیٹیا حسین میرے نبی نے اپنے مکڑے دے قریب کیتا وے فرمایا جڑے والے حسین دا چہرہ ہن ذرا دھیان نہ ویکھیا جی سارا جگ مصطفیٰ نو ویکھدا وے گود چ حسین نانے دیاں اکھاں حسین دیاں اکھاں جنی حسین دیاں اکھاں نانا رسول دیاں اکھاں دے اندر نے جدو دل نہ دل ملے آوے گا جدو اکھاں نہ لکھاں ملیاں ہون گیاں جدو درد نہ درد ملے آئے گا جدو سوچ نہ سوچ ملی ہوئے گی انج کر کے گود رسول دیے وچ بطول دا پتر لیٹے آئے گود رسول دیے وچ علی دا لال لیٹے آئے ہاتھ رسول دے نے علی دا پتر لیٹے آئے ہاتھ محبوب خدا دے نے اتے جنت دا لاڑا لیٹے آوے فرمایا جدو مستاو مہر نبوت والے نبی دی زبان نبوت قریب آ رہی ہے انج مکھڑا حسین دا قریب آ رہا وے مکھڑا رسول دا قریب آ رہا وے جڑے علی دا لال زہرا دا بچڑا وے نانا رسول دے ہونٹاں دے قریب آ گیا وے ادھر رسول دے ہونٹ نہیں ادھر فاطمہ طہرہ تو بطول دے بچڑے دے ہونٹ نہیں جڑے نانے دی ہونٹاں دے قریب حسین آیا وے اپنے نانے دے منہ دے قریب آیا وے تے حسین جاندا وے یا نانا رسول جاندا وے قریب تو ہونٹ تکن دے کیا لذت ہے نانے دے ہونٹاں دے قریب آندے کیا لذت بہار ہے جدو نانا رسول نے ہونٹ کھولے نہیں فرمایا لےو میرے شہزادے آؤ اپنے نانے دی زبان چوس کے پیاس ختم کر لاؤ تیرے نانے کل تیرا پیاسا رہنا برداشت نہیں ہوتا لےو میرے شہزادے آؤ تین دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زبانا پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا عرض کردہ پیا مسلمانوں ترجمہ پیش کردہ جاواں کیتی بیعت قبول یزید دینا ویک سیدیاں شانا مدنی صبر حسین دا ڈٹھا وچ کربل میدانا زور ہوندیاں زور نہ لایا بیٹھے من رضائی دنیا تو پیاسے تر گئے حوض کو سر تھے حال محمد دا کیا درد رکھن جنہ تے پانی بند کردہ میں صحیح بخاری پڑھی ہے میں بخاری چ پڑھے آویں ایک کنجری نے کتے دے بچے نو بلک داوے کے آئے لر پیاسا بلک داوے اکھاں ڈول پئیاں کنجری دیاں سر دا کپڑا اتارے آئے کپڑے دی لاج بنائی ہے جتی دا بوکا بنایا ہے کھوئے چ لٹکایا ہے پانی نیچے آؤ آسمان دے والے دے حکم نال پانی اوپر آیا جڑے کپڑا لٹکایا میں کتے وچ عرض کردہ لوگوں کھوئے چڑٹکایا ہے کتے دے منہ پانی لاؤنا ہے کپڑے دی لاج بنائی ہے کتی دا بوکا بنایا ہے کھو جو پانی کڑ کے کتے دے منہ لایا آسمان تو آواز آگی بے زبان تے رحم کھان والی ہے میں تیرے تے رحم کیوں نہ کھاما کنجری کتے تے رحم کھاوے جنت ویچ ذکر آوے بخاری ویچ ذکر آ جاوے اوہ اونا یزیدیاں داؤ اونا شمران داؤ اونا زیادیاں داؤ اونا لانتیاں داؤ اونا شمران دا کی نہ رکھا کدے نال تانو تشبیح دے واؤ تاڑے نالوں او کنجری چنگی رہی جڑی کتے نو پانی پہ آکے جنت لے گئی اونا ظالمان دا کی حشر ہوئے گا جنہ نبی دی آل پیاسی شہید کر دیتی جس نبی نے فرمایا ہے میں 8 بکرے اے سال اپنے ہاتھ نال ذبح کیتے نے گھر اندر چھری پھیری تکبیر کیتی اور میں اللہ جان داوے ایک لفظ کہن لگا میں جس نبی نے میں عید والے دن بھی رو پیاویں میں لاگو پانی پیاواں پھر چھری واسطے لٹکاواں مینوں اوتھے بھی کربلا دی گل یاد آ گئی جنہ دا نبی جانور دے بارے بھی کہے بے زبان نو ذبح کرنے پانی وکھا کے
کمے کرنے انہاں نو کیویں کلمے آلا مننا جنہاں نبی دی اور حسین دا علی اصغر 6 مہینے دا بچڑا اور محمد قاسم عباس دے بازو کٹ دیتے سکینہ تڑپ دی رہ گئی نبی دی آل تریائی شہید کر کے پھر بھی آندے نے اسی جنت جانا ہے مسلمانوں جنہ دا نبی بے زبان نو کوے پانی پیانا ہے اور میں ایک گل کرا 10 محرم دی رات کوئی عام نہیں گی 10 محرم دی رات کوئی عام نہیں گی لوگو جس نبی کریم نے فرمایا ہے ایک جانور دے سامنے دوسرے جانور نو ذبح نہیں کرنا وہ آل محمد تے کی گزری ہوئے گی جنہ دے سامنے خاندان نو کٹ دیتا لوکاں دیاں جد اجڑن تیاں آنسو آگے نے اس مسجد ویچ مینوں دسو میں نہ آل محمد ویکھیے نہ تسا ویکھیے آنسو آگے نے 1400 سال بعد جنہ آل محمد کٹ دی ویکھی ہوئے گی اس زینب دا کی صبر ہوئے گا مولا منیر صاحب کیا صبر ہوئے گا لوکا دیاں علامہ عثمانی صاحب سجنوں مترو بھائی ابو زرارہ صاحب کیا منظر ہوئے گا لوکا دیاں جادو اجڑن دیاں ٹور جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے انا للہ و انا الیہ راجعون بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی انا للہ و انا الیہ راجعون جدو سید دا درد بیان کرانگا تیرے سامنے نقشہ رکھ جاوانگا عزیزان من آل بیت دے دردی آئے جے خاندان رسول دے دردی آئے جے میں تیرے سامنے نقشہ رکھانا جدو امام مسلم نو گرفتار کیتا گیا بھی 70,000 کوفی امام دا ساتھ چھوڑے نہیں امام زین العابدین نو کسے سوال کیتا دی امام صاحب تسی کیوں انہا رون دے جے علی نہ آئے عابد داؤ مسلمانوں بیمار کربلا آوے چٹریل میدان ہوئے بابے دلاش وے کی ہوئے مسلمانوں ذرا تیان کرے آجی وہ امام زین العابدین بڑی عبادت کرنے والے نہیں اس لیے زین العابدین لوگ کہنے لگ پہ کسی نے پوچھیا زین العابدین جی میں میری آنکھاں رو پیئیں پورے کربلا دی گل میں پورے محرم چکیتی ہے کوئی سیڑھی لے آؤ جدے چیاں سناون میں لوگوں ویکھیا نہیں روز رو پین نہیں جدے سامنے خاندان کٹے آوے مدینے والے سوال کیتا زین العابدین اینا رون نہیں پریشان نہیں ہر طرف سنی علی عابد نے جڑی گل کہی ہوئے گی زین العابدین جڑے سجاد تڑپے ہونگے زین العابدین بولے ہونگے وہ کہنے والے ہو مینوں پوچھ دے جے کیوں روئے جے بلکہ میں ایک کتاب چے پڑھے آئے میں پڑھے آئے کتاب امام زین العابدین جدو بازار جاندے سی تے کسائی ویک کے ٹوکے تے کپڑا رکھ دیندے سی کتے حسین دا پتر رو نہ پوے امام زین العابدین نو پوچھیا جی تسی ہر وقت روندے رہندے جی مدینے باہر دور جا کے مکان بنایا جی بستی تو باہر مکان بنا لیا امام زین العابدین آندے نے پچھل والے کی یاد کرا دیتائی حسین دا پتر کیوں روندا ہے زہرا دا پترا کیوں روندا ہے نبی یعقوب دا ایک وچھڑے آئے 40 ورے روئے نے اکھاں دی بنائی کم پڑ گئی اکھاں دی بنائی کم پہ گئی نبی نو نبی نہ کمی نبی نہ ہونا عیب ہے نبی نہ جانور بھی اللہ قربانی چ قبول نہیں کردا نبی دے بارے لفظ نبی نہ نہیں اللہ نے سفید
بےزتی دا لفظ استعمال کیتا ہے فرمایا نبی یعقوب دیاں اکھاں سفید ہو گئیاں بینائی کم ہو گئی 40 ورے نبی رویا جدا ایک وچھڑے نبی 40 ورے رویا ہے امام زین العابدین امام زہری دے استاد نے امام حسن بصری دے استاد نے امام زین العابدین کہندے او پچھن والے آ جدا ایک وچھڑے 40 سال رویا ہے مینوں کی پچھدا ہے میرے سامنے خان تھا لٹے میرے سامنے میرا خاندان کٹے مگر آمن استعینو بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین آمن استعینو بالصبر والصلاۃ صبر دا دامن نہیں آل محمد نے چھوڑیا وہ دی رضا تے راضی نے اینے بندے بیٹھے ہو اکھاں اشکبار نے سر نہیں ہل رہے میں ایک سوال کروں گا بھئی یہ بھی تو کلمے والے ہیں آل محمد پہ جو ظلم ہوا وہ سن کر یہ سار نہیں ہلا رہے اتنا درد محسوس کر رہے ہیں بھئی ان کو میں کیسے کلمے والا کہوں جنہوں نے اپنے ہاتھ سے آل محمد کو کاٹا ہوگا امام ابن تیمیہ کہندے جنہاں حسین نو قتل ہوندا ویکھ کے چپ رہے دل وچ لعنت نہ پائی او لعنتی ہے جڑا حسین نو قتل کرن والا او وی لعنتی ہے جڑا خوش ہون والا او وی لعنتی ہے او دے تے رب رسول دی لعنت ہے او دے تے نبیاں دی لعنت فرشتیاں دی لعنت ہے او دے تے والناس اجمعین ساری دنیا دے انساناں دی لعنت ہے لعنت کھٹ گئے بے ایمان نبی دی آل نو شہید کر کے خاندان رسول نو کٹن والے خود ذلیل ہو گئے انا للہ و انا الیہ راجعون ذرا درد رکھون والے بیت داؤ سیدزادیاں دا پیار لے کے بیٹھن والے ہو آل محمد دا درد سننے والوں ذرا نقشہ سمجھانا چاہ رہا ہوں میں سلوٹ مارنا سارے سامعین نو تسی آل بیت دے نوکر نو سننا ہے جو ممی نوکری کرنا ہے ہمیں عرض کرنا چاہ رہا نوکر بولدا پیا ہے مولا مینوں دنیا دی شہرت والے لفظ نہیں چاہیے دے جدو قیامت نو اٹھاؤں لوکی ویکھ کے کہیں آل محمد دا کمی آ رہے ہیں خاندان رسول دا چوکیدار آ رہا ہے نبی دی آل دا چوکیدار آ رہا ہے عزیزاں نے من ہرا نقشہ سمجھا مانو جدو سیدزادیاں نال ظلم دی انتہا ہوئی ہے امام زین العابدین نو کسے سوال کیتا دی کہ جناب کوفیاں دا قصور کیا ہے امام زین العابدین فرماندے نہیں اس تو بڑا اور کیا قصور ہے